يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال ذوق نال شوق نال باواز بلند پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وصل بند کر لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین محبت نال پڑھ لو وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین انتہائی قابل صد احترام دوستو بزرگوں بھائیوں بالخصوص سٹیج دی زینت ساڈی مساجد دے دو آئمہ اللہ تعالیٰ علماء اہل سنت دا سایہ ساڈے سراں تے تا دیر قائم و دائم فرمائے محبت نال کہہ لو آمین اور بھائی خالد صاحب انہاں دے برادران انہاں دے معاونین اللہ تعالیٰ سب دی اج دی اس کوشش کاوش نو اپنی بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے جتنے دوست احباب دور و نزدیک تو یا مہمان تشریف لے آئے ہو اللہ سب دا آنا اپنی بارگاہ وچ قبول فرمائے میرے تو قبل قبلہ علامہ صاحب بڑی سونی حاضری پیش فرما رہے سے اسے بیان تو بعد ان مزید بیان دی ضرورت میں محسوس نہیں کر رہا صرف حاضری لگوانا مقصود ہے اور پھر وقت بھی کافی بیت چکیا ہے تقریباً 10:30 تو ٹائم اتے ہو گیا ہے اور میرے نال انتظامیہ دا وعدہ سی کہ 10 بجے تو انہوں میک دے دیتا جائے گا تو اس مناسبت دے نال بھی کچھ پھر بھی چلو یہ تہاڈی محبت ہے اللہ تہاڈی محبتاں اللہ تعالیٰ تھوڑی میری سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے ایک باری محبت نال کہہ لو سبحان اللہ بچے جڑے بیٹھے ہو نا بڑی مہربانی تسی شرارتاں نہ کرو آرام دے نال بیٹھو جڑے دوست محفل دا ماحول اور محفل دا ذوق باہر رکھو محبت دے نال ذوق دے نال شوق دے نال بیٹھو ایک باری کہہ لو سبحان اللہ جگہ خالی محسوس ہو رہی ہے جڑے بہتے پیچھے دوست بیٹھے ہوئے تھے اگے تشریف لے آؤ اللہ تعالیٰ سب دان اپنی بارگاہ وچ قبول فرمائے سارے ولیاں چوں افضل ہے رتبہ تیرا سارے ولیاں چوں افضل
ہے رتبہ تیرا میرے غوث الورا، تیری کیا بات ہے، سارے ولیاں چوں افضل ہے رتبہ تیرا میرے غوث الورا، تیری کیا لو سارے ولیاں چوں افضل ہے رتبہ تیرا میرے غوث الورا، تیری کیا بات ہے، سارے ولیاں چوں افضل ہے رتبہ تیرا میرے غوث الورا، تیری کیا بات ہے۔ آپ آلے نبی اور اولاد علی، آپ محرم راز خفی و جلی، آپ آلے نبی اور اولاد علی، آپ محرم راز خفی و جلی، پھڑ کے چوراں تائیں آپ کر دے ولی، تیرے جود و سخا دی کیا بات ہے، پڑھ کے چوراں تائیں آپ کر دے ولی، پھڑ کے چوراں تائیں آپ کر دے ولی، تیرے جود و سخا دی کیا بات۔ محبت نال ذوق نال کہہ لو سبحان اللہ۔ عرصہ دراز تو اسی یہ محفلاں کردے سندے آ رہے ہیں، اج میں تہاڈی خدمت دے اندر ایک اور بات بھی عرض کرنی ہے، توجہ ہے نا؟ سٹیج والیاں تو ہٹ کے انہوں نے یہ بات میں نہیں کہنی کہ تہاڈے نال مخاطب ہاں، مجمع جو حضرات تشریف فرماؤ۔ کنا کہ چر ہو گیا سانوں اے محفل 6ویں سالانہ محفل ایویں گل ہے، یہ 6ویں ہے، ویسے اس تو علاوہ سی کنیاں 11ویں دی محفل اٹینڈ کرنے ہیں۔ مجمع چ بندے نے بولنا ہے تے دسنا ہے بے غوث پاک دے پیر دا نام کی ہے۔ زندگیاں ہو گئیاں سانوں غوث پاک دے نام دے لنگر کھاندے ہیں، سانوں یاد ہونا چاہیے کہ نہیں؟ بولو یاد ہونا چاہیے کہ ساڈے پیر دا پیر کیڑا ہے، کدے ہاتھ تے ساڈے پیر نے، ہن چپ کر جاؤ، کہہ لو سبحان اللہ۔ نہیں ہوندا تے میں دس دینا، گھبراؤ نہیں، پر بولو تے صحیح نہ، نہیں تے میں پھر تہاڈے کولوں انج دے ہی سوال کری جانے جے تسی نہیں بولنا تے اچھی کہو سبحان اللہ۔ تیرے تے میرے پیر پیرانے پیر غوث پاک رضی اللہ تعالی عنہ دے پیر دا نام ہے شیخ ابو سعید مخزومی۔ کی نام دسیا؟ شیخ ابو سعید مخزومی۔ پھر کہو شیخ ابو سعید مخزومی۔ شیخ ابو سعید مخزومی دے پیر دا نام ہے شیخ علی بن یوسف۔ شیخ علی بن یوسف دے پیر دا نام ہے شیخ ابو الفرا ترتوسی۔ ہن میں ویکھ رہا کہ تسی سننا چاہندے ہو تقریر یا دعا مانگ کے میں ٹر جاواں؟
میں ستے مجمع چ گل کرن دا عادی نہیں، تانوں پتہ ہے میری مزاج دا، میری طبیعت دا، میں تاں کر کے آنا ٹائم ذرا وقت نال دیا کرو تاکہ جاگدے ہیں بندے نال بندہ گل کر لوے۔ کی عرض کیتا ہے؟ غوث پاک دے پیر دا نام کی دسیا؟ شیخ ابو سعید مخزومی۔ تے غوث پاک دے پیر دا جڑا اگوں پیر ہے او دا نام ہے شیخ علی بن یوسف۔ شیخ علی بن یوسف غوث پاک دا دادا پیر ہے۔ انہاں دا جڑا اگوں پیر ہے اس دا نام ہے شیخ ابو الفرا ترتوسی۔ شیخ ابو الفرا ترتوسی دے جڑے پیر نے انہاں دا نام ہے شیخ ابو بکر شبلی۔ شیخ ابو بکر شبلی دے جڑے پیر نے انہاں دا نام ہے حضرت جنید بغدادی۔ سنن والا بندہ بولے سنن والا۔ حضرت جنید بغدادی، حضرت جنید بغدادی دے پیر دا نام ہے حضرت سری سختی۔ حضرت سری سختی دے پیر دا نام ہے حضرت معروف کرخی۔ حضرت معروف کرخی دے پیر دا نام ہے شیخ داؤد تائی۔ شیخ داؤد تائی دے پیر دا نام ہے شیخ حبیب عجمی۔ شیخ حبیب عجمی دے پیر دا نام ہے امام حسن بصری۔ امام حسن بصری دے پیر دا نام ہے مولا علی مرتضی شیر خدا۔ گل سمجھ آئیے؟ یہ یاد کر لو تے میں تو کو پھر سننے بھی نہیں۔ اچھی کہہ لو سبحان اللہ۔ بات سمجھ آئی؟ یہ ہے غوث پاک دا مرشد خانہ یعنی سلسلہ بیعت۔ پچھلی باری میں تو انہوں دسیا سی آپ دا شجرہ نسب، آپ دا خونی جو سلسلہ شجرہ ہے، ٹھیک ہے نا، جسمانی جو ہے، اس باری تو انہوں دس رہے ہیں آپ دا روحانی شجرہ سلسلہ بیعت آپ دا جو ہے۔ اس طرح شیخ ابو سعید مخزومی تو چلدا ہویا امام حسن بصری دے کولوں ہوندا ہویا مولا علی تک پہنچدا ہے۔ اور یہ بات تو انہوں اچھی طرح یاد ہے جس طرح میں پچھلی باری یہ بات عرض کر چکے ہیں کہ حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ نانکیوں دادکیوں مولا علی پاک دی سیدہ فاطمہ الزہرا دی اولاد حسنی حسینی آپ سید نے۔ اور یہ بات توڑے سے نشین ہوئے، میں بات تو انہوں پہلے بھی عرض کر چکے ہیں، میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ نے بات فرمائی ہے، فتاوی رضویہ شریف جلد نمبر 26 دے اندر بات ہے، فرمایا اس بندے دے ہاتھ دینا چاہیے کم از کم جد 4 شرطاں پائیاں جان۔ کنیاں؟ پہلا نمبر کی ہے او دا عقیدہ ٹھیک ہونا چاہیے۔ جدا عقیدہ ٹھیک نہیں او دے ہاتھ دینا جائز صحیح العقیدہ ہوئے، پہلی شرط آپ نے فرمائی۔ دوسری شرط فرمایا کم از کم اینا ایک علم ہوئے کہ کسے دی مدد تو بغیر خود کتابہ وچوں ضرورت دے مسائل تلاش کرن دی او دے صلاحیت ہوئے، خود کر سکتا ہوئے۔ سمجھ آ گئی؟ اور پھر کسے نہ کسے اللہ دے کامل ولی دا خلیفہ مجاز بھی ہوئے، اجازت نامہ بھی ہوئے ہو دیکھو۔ چوتھی بات اس دا سلسلہ بیعت میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تک پہنچدا ہوئے، درمیان وچوں کتے سلسلہ منقطع نہ ہوندا ہوئے۔ ایک بات میں اضافی کراں گا کہ وہ مرد بھی ہوئے، عورت پیرنی بن سکدی۔ ہن بد قسمتی اہل سنت دی ہن بڈیاں بھی پیرنیاں بڑیاں بیٹھیاں نے۔ اگر عورت نو بیعت لینی جائز ہوندی، پیری مریدی کرنی جائز ہوندی، سب تو پہلے سیدہ کائنات طیبہ طاہرہ منزہ مقدسہ میرے مصطفیٰ کریم دی لخت جگر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ بیعت لیں دیا۔
سیدہ کائنات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خون مبارک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لخت جگر نے بیعت لئی، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں صحابیات عورتاں جڑیاں سن اس دور دے اندر نبی پاک دے وصال مبارک تو بعد سیدہ کائنات انہاں کولوں بیعت لے سکدیاں سن، انہاں دی مرشد بن سکدیاں سن۔ اگر ایک کم جائز ہوندا تے سب تو پہلے آپ فرماندیاں سیدہ کائنات فاطمہ الزہرا خاتون جنت انہاں تو ود کے کون ایڈی روحانی فیض پان والی نبی پاک دی بارگاہ وچ جے انہاں پیری مریدی نہیں کیتی تے اج دیاں بڈیاں نو بھی کرنی جائز مرد ہوے اے شرط بھی ہے۔ بہرحال انہاں شرطاں دا حامل جاہل کدے پیر نہیں بن سکتا، جاہل کدے توجہ ہے۔ حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ جیسی عظیم ہستی آج جاندے نا جی وہ جڑا چٹا بہتا جاہل ہوئے گا نو جی مولویاں دی لین ہو رہے تے ساڈی ہو رہے انہاں کول شریعت ہے تے ساڈے کول حقیقت ہے یا ساڈے کول معرفت ہے، تینوں کی تیری بلا جانے شریعت کی ہے تے معرفت کی ہے تے حقیقت کی ہے۔ آپ پیرانے پیر حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ نو پوچھ شریعت طریقت معرفت حقیقت ہے، توجہ ہے۔ غوث پاک رضی اللہ تعالی عنہ نے فرمایا، آپ دا فرمانا ہے، غوث پاک رضی اللہ تعالی عنہ نے فرمایا الشریعت شجرہا والطریقت اغصانہا والمعرفت اوراقہا والحقیقت ثمرہا۔ غوث پاک رضی اللہ تعالی عنہ نے فرمایا شریعت درخت ہے، شجر ہے، درخت ہے، ایک درخت دا مڈ جڑا ہے فرماندے نے شریعت ہے، او دیاں شاخاں جڑیاں نے طریقت ہے، فرمایا معرفت دے پتے نے تے حقیقت دا پھل ہے۔ جے مڈی نہ ہوئے درختی نہ ہوئے تے پھل کتھوں آئے گا؟ پتہ لگا شریعت مڈ ہے، شریعت درخت دا نہ ہے۔ شریعت تو جڑا بندہ آ رہی ہے کدے بھی وہ پیر و مرشد نہیں بن سکتا۔ پھر اللہ نے قرآن پاک دی اندر دو چیزاں ولی واسطے مرشد واسطے دو چیزاں بیان کیتیاں نے، فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون۔ فرمایا ایمان والا بھی ہووے تے تقوی والا بھی ہووے، اگر ایمان یعنی عقیدہ او دا درست نہیں تے پھر بھی ولی، تقوی اور پرہیزگاری اس دے اندر نہیں پایا جاندا تے پھر بھی او ولی، علم نہیں پایا جاندا تے پھر بھی او ولی۔ سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے دا ترجمہ کیتا ہے، فرماندے نے علم باج جو کرے فقیری، سلطان العارفین تو وڈا کون ہے؟ ایڈے بڑے جناب کامل ولی دی بات ہے۔ آپ جناب فیض قادریہ آپ نو ملے غوث پاک دی بارگاہ وچ فیض پایا ہے۔ سلسلہ قادریہ دے عظیم شخصیت جناب سلطان العارفین سلطان باہو آپ پہ فرماندے نے علم باج جو کرے فقیری اتے کافر مرے دیوانہ، ہو سیبریاں دی کرے عبادت رہے اللہ کولوں بیگانہ، ہو
پاویں 100 سال بھی عبادت کرے سلطان العارفین فرماندے نے رب دا قرب نو مل سکتا ہے 100 وریاں دی کرے عبادت رہے اللہ کلوں بیگانہ ہو غفلت کولوں نہ کھلے سن پردے رہے جاہل دل بت خانہ ہو میں قربان تھی باہو تے جنہ ملیا یار یگانہ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جیسی عظیم ہستی آپ نے علم دین پڑھیا ہے آپ دا قصیدہ غوثیہ بڑا مشہور ہے فرماندے نے درست العلم حتی صرت قطبہ فرماندے نے میں علم پڑھدا رہا علم پڑھدا رہا تے قطب بن گیا علم تو بغیر کدے فقیری ہو سکتی غوث پاک نے خود علم پڑھے حالانکہ مادرزاد جم دے کئی محنتاں کر کے ولی بن دے کئی کسی دی نگاہ نال بن دے تے کئی جم دے ہی ولی ہوندے نے 3 قسماں نے ولایت دی فطری ولایت کسبی ولایت وہبی ولایت کسبی محنتاں کر کے تو بنے وہبی ہے کسی دی نگاہ پائے جائے بیڑا پار ہو جائے فطری ہے کہ جمدائی ولی ہوئے جمدے ولی غوث پاک پھر بھی علم پڑھیا جمدے ولی پھر بھی مرشد ہاتھ جہات حالانکہ کہہ سکتے سن میں نے کہڑی لوڑ ہے میرا باپ ولی میرا نانا ولی میری پھپھی جان ولی امی میری ولیہ خاندانی ولیاں تھا پھر سادات حسنی حسینی سید قادی لوڑ سی آپ نے نہیں فرمایا بس میں نے پڑھن دی کوئی لوڑ نہیں میں نے مجاہدے کرن دی کوئی لوڑ نہیں مشقت کرن دی کوئی لوڑ نہیں بس میں ولیاں دے گھر جمعیاں آج اسی ایک لقب دینے نا پروردہ آغوش ولایت آج ہر بندہ بنیا پروردہ آغوش ولایت میں نے 10 غوث پاک تو وڈا پروردہ آغوش ولایت کیڑا پروردہ آغوش ولایت دا مطلب ہے کہ ولیاں دی گود وچ پلیا ہویا ولیاں دی گود وچ پلیا ہویا غوث پاک تو وڈا کون ہے پھر بھی مجاہدے کیتے نے پھر بھی مجاہدے اچھی بول سبحان اللہ جس پیر دی بیعت کی تھی شیخ ابو سعید مخزومی رحمت اللہ تعالیٰ علیہ دی بغداد شریف اونا دا بڑا وڈا مدرسہ سی بڑا وڈا مدرسہ جدو بیعت کی تھی نا شیخ ابو سعید مخزومی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمان لگے بیٹا عبدالقادر جی حضور حکم ہوئے فرمایا آج تو بعد مدرسہ تیرے سپرد ہے تو پڑھونا ہے آج تو بعد مدرسے در ناظم اعلیٰ تو ہے علم دین تو پڑھونا ہے شاگردان غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ بے کے پڑھا رہے نے کہ علم دا مقام درجہ کمال اینا یتکلم فی 13 یتکلم فی 13 علما غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ شاگردانوں 13 زبانہ جو پڑھان دے دے ہے کوئی اس وقت ایسا ولی جنہوں 13 زبانہ تے عبور ہوئے
غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ 13 بولیاں 13 مختلف زباناں جانتے سن اور انہاں 13 زباناں وچ غوث پاک شاگرداں نوں علم دین پڑھا رہے ہیں، حدیث پاک پڑھا رہے ہیں، قرآن پاک دی تفسیر پڑھا رہے ہیں۔ اے علم ہے غوث پاک دا ساڈے نبی دا تے توجہ فرما تے پھر میں گل کراں، توجہ فرما 13 زباناں غوث پاک جانن تے 10 تیرے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے علم دا کی کمال ہوئے گا۔ چھوٹی ایک بات عرض کرنا، کو بندے غصہ کر جاندے ہیں، غصہ بھی نہیں کرنا، گل سچی کرنی بھی ضروری ہے۔ ایک دیوبندی مولوی ہے، اس نے کتاب لکھی ہے، اس کا نام ہے براہین قاطعہ۔ لکھن والے دیوبندی مولوی کا نام ہے خلیل احمد امبیٹوی، میرے کول کتاب موجود ہے۔ اس کتاب کے اندر دیوبندی عالم لکھتا ہے اپنے مدرسہ دیوبندی شان بیان کر رہا ہے، کہندا ہے کہ ایک ہمارے دیوبندی شخص کو خواب میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی زیارت نصیب ہوئی تو نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کے ساتھ اردو میں بات کر رہے تھے، تو کہتا ہے اس نے پوچھا یا رسول اللہ آپ کی زبان تو عربی ہے، آپ اردو میں کیسے بات کر رہے ہیں؟ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب سے علماء دیوبند سے ہمارا واسطہ پڑا ہے نا، ہم کو اردو بولنی آ گئی ہے۔ استغفر اللہ العظیم۔ کہندا ہے دیوبندیاں نال جدو نبی پاک دا واہ پیا نا، انہاں نال گلاں کر کر کے نبی پاک نے انہاں کول اردو سیکھ لئی ہے۔ استغفر اللہ العظیم صرف اپنے مدرسہ دیوبندی شان ودان واسطے آندا ہے کہ نبی پاک نے ساڈے کولوں اردو سیکھی ہے۔ او میں کیا چلیا ساڈا نبی تے او وے جڑا پتھراں دیاں بولیاں بھی جاندا ہے۔ ساڈے نبی دی بارگاہ وچ اونٹ آیا فریاد کیتی، نبی نے او بھی سن لئی تے پوری بھی کیتی، چڑیا نے فریاد کیتی، نبی پاک نے او دی بھی پوری کیتی، جناب والا ہرنی آئی انہیں اپنی فریاد کیتی۔ ہن میں کلا کلا واقعہ دساں، بات دور ہور پاسے چلی جائے گی، میں صرف اشارے پہ دینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال تے پتھراں نے گلاں کیتیاں نے، توجہ فرما۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم بلکہ مسلم شریف اور جامع ترمذی مشکاۃ شریف تینوں وچ حدیث پاک ہے، اور اس حدیث نو 2 صحابہ نے روایت کیتا ہے، حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ۔ یہ مسلم شریف دے اندر جڑی حدیث ہے اس تے راوی نے، اور جڑی جامع ترمذی دے اندر ہے اوتھے راوی آپ مولا علی پاک نے۔ اچھی کہلا سبحان اللہ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انی لأعرف حجرا بمکہ کان یسلم علی قبل ان یبعث۔ میرے آقا فرماندے نے اعلان نبوت تو پہلے جڑا پتھر مینوں سلام کردا سی میں اس پتھر نو اجے بھی جاننا وا۔ اور جامع ترمذی دے الفاظ دے اتھوں تک نے، مولا علی پاک فرماندے نے جدوں بھی میں مصطفیٰ کریم دے نال مکے وچوں باہر نکلیا اگو جڑا بھی درخت ہوندا ہے یا جڑا بھی پہاڑ ہوندا ہے وہ پڑھدا ہے السلام علیکہ یا رسول اللہ۔ اج سنی پڑے تے لوکی آندے نے بدعت ہے، اے بریلویاں دا کھڑے ہویا درود ہے۔ میں آکھیا چلے آؤ، درخت بھی بریلوی بن گئے، پہاڑ بھی بریلوی بن گئے، پتھر بھی بریلوی بن گئے، اوے چلے آؤ یا رسول اللہ دا نعرہ تے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ درود اے بریلویاں دا بنایا یا نہیں، اے بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پتھراں بھی پڑھے، نبی پاک تے پہاڑاں بھی پڑھے، نبی پاک تے جناب شجر و حجر نے سب نے پڑھے، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ نے سب تو پہلے ہجرت دے موقع تے مدینہ شریف دے اندر یا رسول اللہ دا نعرہ لایا۔ اس واسطے میں کہ مسلم شریف دی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نعرہ یا رسول اللہ سب تو پہلے مدینہ شریف دے اندر ہجرت دے موقع دے صحابہ نے لائے۔ اسی تاں کر کے آنے شروع سے ساری امت کا ہے نعرہ یا
کہلا جنہاں دے صدقے زبان ملی انہاں دے نام تے کھول لے شروع سے ساری امت کا ہے نعرہ یا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے پکارا یا شروع سے ساری امت کا ہے نعرہ یا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے پکارا یا رسول اللہ اور صحیح مسلم میں آیا ہے صحابہ نے لگایا تھا مدینے کے گلی کوچوں میں نعرہ یا رسول اللہ نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت محبت نال بول سبحان اللہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذاتی اقدس تے پتھر بولن پتھر سلام کرن نبیوں بھی جان لیندے نے جی اردو تیرے نال رلیاں آئی ہے تے پتھران دی بولی کنے سکھائی ہے چلا آیا ہے ایک جھوٹا خواب تیار کیتا گیا قرآن پاک دی ایک آیت مبارکہ ہے اللہ فرماندہ ہے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا پہلے اس بارے دی آیت اس آیت مبارکہ دیتا تفسیر روح البیان دے اندر امام اسماعیل حقی حنفی رحمت اللہ تعالیٰ علیہ آپ لکھ دینے کہ اللہ تعالیٰ نے جدو حضرت آدم علیہ السلام نو جنت وچوں زمین تے نازل فرمایا سی نا تے جناب آدم علیہ السلام نو اللہ نے 7 لاکھ بولیاں سکھائیاں سن ہولی بولو کنیاں 7 لاکھ بولیاں آدم علیہ السلام نو اللہ نے سکھا کے دنیا تے بھیجیا ہے اے آدم علیہ السلام دی گل پیا کرنا ساڈا نبی تے نبیاں دا بھی نبی ہے مسجد اقصی دے اندر شب معراج آدم علیہ السلام نے بھی کیا سی پیچھے اس امام دے اللہ اکبر آدم علیہ السلام صف وچ سن تے مصلی تے ساڈا نبی سی جے مقتدی نو 7 لاکھ بولیاں ہوندیاں تے امام نو کنیاں ہوندیاں ہونگیاں اردو ہم سے آئی استغفر اللہ خیر بات اور پاسے چلی گئی میں عرض کر رہا سا حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ 13 بولیاں میں پھر ہر دور دے اندر نا حسد کرنا لے بھی ہوندے نے اللہ کسی نو عزت دے وے شان دے وے برداشت کرن دی کوشش کرنی چاہیے اس وقت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ تے حسد کرنے والے بھی آ گئے انہاں کیا دیکھیے بڑا نام سنیا ہے بڑا بچے چپ کر جاؤ بڑا چرچا سنیا ہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ علم حدیث پڑھا رہے ہیں ترجمہ اور تفسیر قرآن اپنے شاگرداں نو پڑھا رہے ہیں
اس وقت جناب والا دو عالم، ایک دا نام احمد بن احمد البغدادی، دوسرے دا نام عبد الرحمن ابن جوزی، انہاں دونوں کیا جا کے چیک کرنے شیخ عبد القادر دا بڑا نام سنیا ہے، اللہ نے بڑا علم دیتا ہے، آپ دے درس حدیث اور درس قرآن دے اندر آ کے بیٹھ گئے۔ غوث پاک رضی اللہ تعالیٰ نو شاگرداں نو پڑھا رہے نے، شاگرد نو فرمایا کہ آیت پڑھ، انہیں قرآن دی آیت پڑھی، غوث پاک نے دی ایک تفسیر بیان کی تھی، او دوویں عالم ایک دوجی ال ویکھ کے آندے نے ہاں اساں وی پڑھی ہے تفسیر۔ غوث پاک نے دوسری تفسیر بیان کی تھی، فرمایا اس آیت دی بھی تفسیر بن دی ہے، ایک دوجے ال اشارہ کر کے آندے نے ہاں یہ بھی بن دی ہے۔ غوث پاک نے جناب والا تیسری تفسیر بیان کی تھی، چوتھی بیان کی تھی، پنجویں حتیٰ کہ 11 تفسیراں بیان کی تھیاں، دوویں عالم ایک دوے ال اشارہ کر کے آندے بیٹھے ہاں یہ بھی ہے۔ غوث پاک نے جناب 12ویں 13ویں 14ویں ہن انہاں نے 11 تفسیراں دیاں پڑھیاں سن، 12ویں نہیں سی پڑھی، 13ویں نہیں سی پڑھی۔ جدوں غوث پاک نے 12ویں تے 13ویں تفسیر بیان کیتی ہے، انہاں دوواں عالماں نے جنہاں دا بڑا نام سی ابن جوزی، بہت بڑا محدث ہویا ہے، بہت بڑا عالم سی، انہیں اپنی انگل منہ وچ پا لئی ہے، یار اے تے اساں پڑھی کوئی نہیں۔ آپ نے 14ویں بیان کیتی، آندا اے بھی نہیں پڑھی، 15ویں بیان کیتی، علماء اپنی انگلاں دنداں دے اندر چبا رہے نے کہ اتنا بڑا علم اللہ نے شیخ عبد القادر جیلانی نو دیتا ہے، کیوں نہ دیتا ہوندا فیض جو میرے مصطفیٰ دا سی۔ اللہ اکبر۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے اس مجلس دے اندر اس آیت دیاں 40 تفسیراں بیان کی دیاں، جدو 40 تفسیراں مکمل ہویاں، دوویں عالم آپ دے قدماں تے ڈگ گئے، کہن لگے حضور والا من گئے، اللہ نے تانوں سردار بنا کے بھیجیا۔ اونچی کہہ لو سبحان اللہ۔ ایک بات تہاڈی خدمت دے اندر عرض کراں، ہر دور دے اندر غوث اعظم ایک ہوندا ہے۔ غوث اعظم یعنی مقام غوثیت جو ہے نا، یہ دو طرح کا ہوندا ہے، غوثیت کبریٰ اور غوثیت صغریٰ۔ غوث اعظم اور غوث اصغر۔ غوث اصغر بہت ہوندے نے، لیکن غوث اعظم ہر زمانے وچ نہیں۔ تسی اجے پہنچے نہیں، میں گل کرنی جڑی چاہنا، تسی ادھر موڑ ہی نہیں بنانا ہے سنن واسطے۔ اس بات نو میرے اعلیٰ حضرت امام اہل سنت شاہ امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے بیان فرمایا ہے، اور بالخصوص یہ بات آپ دے فتاوی رضویہ شریف دے اندر بھی ہے، اور آپ دے ملفوظات آپ دے صفحات نے جو جمع فرمائے نے، مولانا مصطفیٰ رضا خان صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے ملفوظات جمع فرمائے، او دے اندر بھی یہ بات موجود ہے۔ فرماندن کہ حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم اپنی حیات ظاہری مبارکہ دے اندر مقام غوثیت کبریٰ تے فائز سن۔ ہر وقت دے اندر جڑا غوث اعظم ہوندا ہے، او دے دو وزیر ہوندے نے، انہاں دوواں وزیراں وچوں ایک دا نام ہوندا ہے عبد الرب تے ایک دا نام ہوندا ہے عبداللہ۔ اونج پاویں او دا کوئی نہ ہوے، جڑا بھی ہوے، ولایت دی دنیا دی اندر انہاں دوواں دا نام کی ہوندا ہے وزیراں دا؟ ایک دا نام عبد الرب تے دوسرے دا نام عبداللہ۔ جڑا سجے پاسے والا وزیر ہوندا ہے او دا نام عبد الرب ہوندا ہے، تے جڑا کھبے پاسے والا وزیر ہوندا ہے او دا نام عبداللہ ہوندا ہے۔ تو غوث دے جڑے دو وزیر ہوندے نے، انہاں وچوں سجے پاسے والے نالوں کھبے پاسے والے دا مقام اونچا ہوندا ہے۔ کیوں؟ دل کھبے پاسے ہوندا ہے۔ ولایت دا تعلق جڑا نا اس چیز دے نال ہے، قلب دے نال ہے، روحانی تعلق ہوندا ہے۔ تو جڑا کھبے پاسے والا وزیر ہے او دا رتبہ اونچا ہوندا ہے ولایت دی دنیا دے اندر، او دا نام عبداللہ ہوندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیات ظاہری مبارکہ وچ اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ فرماتے مقام غوثیت کبریٰ تے آپ خود فائز۔
تے آپ دے دو وزیر، ایک دا نام ابو بکر ہے تے دوجے دا نام عمر ہے۔ شاید تو انہوں گل مشکل تو نہیں لگ دی پائی، بفے سوکھی کر لینے ہیں تو انہوں تھوڑی مشکل لگ رہی ہے۔ سجے پاسے آلے نبی پاک دے وزیر اس وقت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سن، کھبے پاسے آلے جناب تاجدار صداقت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سن۔ نبی پاک نے دنیا تو پردہ فرمایا، مقام غوثیت کبرت فائز کون ہوئے؟ صدیق اکبر۔ دو وزیر انہاں دے بھی سن، جناب عمر تے جناب عثمان رضی اللہ تعالی عنہما۔ سجے پاسے والے جناب عثمان ذوالنورین سن، کھبے پاسے والے جناب فاروق اعظم سن۔ آپ دے وصال تو بعد غوثیت کبریٰ دے مقام تے فائز فاروق اعظم، انہاں دے بھی دو وزیر سن، جناب والا سجے پاسے والے مولا علی پاک تے کھبے پاسے والے عثمان غنی۔ جدو انہاں دی شہادت ہو گئی تو جناب عثمان غنی غوث اعظم بنے اپنے زمانے دے اندر۔ انہاں دے بھی دو وزیر سن، سجے پاسے والے جناب امام حسن مجتبی تے کھبے پاسے والے مولا علی مرتضی۔ مولا علی پاک تو بعد اس سے ترتیب دے نال امام حسن غوث اعظم بنے نے، انہاں تو بعد امام حسین بنے نے، انہاں تو بعد امام زین العابدین، اس سے ترتیب دے نال امام زین العابدین غوث اعظم بنے نے، اور انہاں تو بعد پھر اگوں جناب امام محمد باقر، پھر امام جعفر صادق، امام موسیٰ کاظم، امام علی رضا، علی نقی، تے پھر جناب حضرت امام حسن عسکری۔ امام حسن عسکری اپنے زمانے دے اندر آپ غوث اعظم سن۔ امام حسن عسکری تو بعد حضور شیخ عبدالقادر جیلانی تک درمیان جن غوث ہوئے نے وہ غوث اصغر سن، تے پھر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ غوث اعظم بنے نے، تے قیامت تک غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رہن گے۔ آخر زمانے دے اندر جدو امام مہدی تشریف لے آنگے پھر وہ غوث اعظم ہونگے۔ تھوڑی گل اوکھی سی، چلو پھر بھی تسی پچا گئے تو یہ بھی مہربانی ہے۔ محبت نال کہہ لو سبحان اللہ۔ ہر ولی کسے نہ کسے نبی دے نقش قدم تے ہوندہ ہے، اس نو اسے نبی دا فیض یعنی اس دی صفات دا مظہر بنایا جاندہ ہے۔ تے غوث پاک رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ کریم دے نقش قدم تے آئے نے، اس واسطے میرے مصطفیٰ کریم دی صفات دے مظہر اپنے زمانے وچ حضور غوث اعظم شیخ عبدالقادر جیلانی سن، اور اسے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا فیض عطا فرمایا بیٹا عبدالقادر، عرض کیتی حضور حکم ہوئے، فرمایا تو واضح و نصیحت نہیں کرتا، بیان نہیں کرتا، خطاب نہیں کرتا۔ عرض کیتی حضور میں اجمی، بغداد والے سارے عربی بڑے فصیح و بلیغ، میں کون ہونا انہاں سامنے تبلیغ کراں؟ میرے مصطفیٰ کریم نے فرمایا پتر عبدالقادر اپنا منہ کھول، قرآن دی آیت مبارکہ پڑھی، دم بھی کیتا تے 7 مرتبہ لعاب دہن بھی عطا فرمایا۔ قرآن پاک دی آیت مبارکہ پڑھی، ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ۔ آیت مبارکہ پڑھ کے دم بھی نبی پاک نے فرمایا، 7 مرتبہ اپنا لعاب دہن بھی عطا فرمایا، پھر 6 مرتبہ مولا علی پاک نے اپنا لعاب دہن عطا فرمایا۔ پوچھیا گیا تسی 6 واری کیوں 7 واری کیوں نہیں کیتا؟ آندے نبی پاک دے ادب دی وجہ تو کہ برابری نہ ہو جائے، تاں کر کے 7 واری میں لعاب دہن نہیں دیتا، 6 واری مولا علی پاک نے اپنا لعاب دہن عطا فرمایا۔ جنہوں ملے آئے لعاب دہن انہوں پوچھ تینوں کی پتا لعاب دہن دی کی قدر ہے؟ پوچھنا ہی تے صدیق اکبر نو پوچھ، غار سور دے اندر پیر تے لگے تے زہر دا اثر ختم ہو جائے، جناب مولا علی پاک دیاں دکھ دیاں کھاں تے خیبر دے موقع تے آپ دیاں دکھ دیاں کھاں تے لگے تے درد ختم ہو جائے، جناب قطادہ دی نکلی ہوئی آنکھ تے لگے تے آنکھ واپس آ جائے، نور واپس آ جائے، جناب انس دے کوڑے کھوج پہ جائے تے پانی مٹھا ہو جائے۔ کوڑے کھو کدے مٹھے نہیں ہوندے، پاویں تسی منا دے من گڑ پا چھڈو،
نبی پاک دا ہی لواب دان ہے جسے کوڑے جنہیں کوڑے خون مٹھا کر چھڑیا ورنہ کوڑے خون مٹھے. وہ سلطان العارفین دی بڑی مشہور گل ہے سناواں کہہ لو سبحان اللہ. سلطان العارفین فرماندے نے نال کو سنگی او یارا سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائیے تمہیں کدی تربوز نہیں ہوندے پاویں توڑ مکے لے جائیے کاواں دے بچے کدے ہنس نہیں بندے پاویں موتیاں چوگ چگائیے کاڑے خون کدے مٹھے نہ ہوندے باہو پاویں سیمڑا گڑے پائیے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ کریم نے لواب دان دے ذریعے فیض عطا فرمایا. اے میرے آقا دی مرضی ہے جنوں جویں چان جدوں چان جس طرح چان عطا فرما دے. ہو سکتا ہے مجمع کو پڑھا لکھیا بندہ بیٹھا ہوئے تے او کہے لو جی یہ کیوں جی گلاں تسی کر دے جے یہ سننی تے بس کہانیاں سناندے نے اینا کو کہانیاں تو سوا گل ہی کوئی نہیں کسے کہانیاں افسانے جھوٹ بڑا ایک گل مننے چاہندی اداں کداں فیض مل جاندا ہے انج تے نہیں فیض ملدا. اے بریلوی نے کسے کہانیاں بخاری شریف دی حدیث ہے بخاری مور لان لگا گل تے دلیل پیش کرن لگا. جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سچا تے سچا راوی نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے کولوں حدیثاں سننا وا بھول جانا وا چیتے نہیں رہندیاں حافظہ میرا کمزور ہو گیا ہے یا رسول اللہ کرم نوازی فرماؤ مہربانی فرماؤ. صحابہ دا عقیدہ سی نبی پاک دی بارگاہ وچوں جو منگیے ملدا ہے. صحابی سن وہ کون سن انہاں دا عقیدہ سی نبی دی بارگاہ وچوں منگیے تے نبی دی بارگاہ وچوں منگنا بھی وہ صحابی سن بابی نہیں سن. نبی پاک نے اگو یہ نہیں فرمایا ابو ہریرہ ہن میں کی کراں کو بادام شدام کھایا کر اخروٹ کھایا کر کو طاقت والیاں شاں کو دوائی لے کو تیرا ذہن تھوڑا تیز ہو جائے گا تیرا حافظہ ٹھہر یا کو وظیفہ کر لا کو پانی شانی دم دم کر دینا. نبی پاک نے نہیں فرمایا. میرے اعلیٰ حضرت بولے نے میرے کریم سے گر قطرہ کسی
نے مانگا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں در بے بہا دیے ہیں میرے آقا کریم نے نہیں فرمایا ابو ہریرہ میں کی کر سکنا وا کو خوراک شراک کھایا کر کو طاقت علیوں شہوہ کھایا کر تیرا حافظہ بہتر ہو جائے گا میرے آقا کریم نے اندائجدہ کو جملہ نہیں فرمایا بلکہ میرے مصطفیٰ کریم نے فرمایا اے ابو ہریرہ چھتی کرا جڑی چادر لئی بیٹھائیں بچھا دے کی کر بخاری دی حدیث ہے اب ستری کا فرمایا اپنی چادر بچھا لے سدھ جناب حضرت ابو ہریرہ فرماندے میں چادر بچھا لئی میرے مصطفیٰ کریم نے انج ہاتھ مبارک بلند فرمائے نے فضا دی اندر ویکھن والے نو نظر کچھ نہیں آیا پر سب کچھ ہے وچے ہی سی میرے مصطفیٰ کریم نے انج کر کے فضا دی اندر اپنے تو میں ہاتھ مبارک بلند فرمائے نے انج لگا جی میں رب دے خزانیاں وچوں بک پر کے جناب ابو ہریرہ دی چادر چپائی جاندے نے تین باری ہاتھ مبارک بلند فرمایا بک پر کے جناب ابو ہریرہ دی چادر چپا دیتا فرمایا چادر چک لائے انہاں چادر سمیٹیے اپنے سینے نہ لا لئیے جناب ابو ہریرہ فرمایا بخاری دے الفاظ نے فرماندے نے اس تو بعد نبی پاک دی جڑی بھی حدیث سندا واں کدے بھولیا نہیں میرے آقا جنوں جویں چان جدوں چان میرے اعلیٰ حضرت پھر بولے ہاتھ جس سمت اٹھا غنی کر دیا موج بحر سماحت پہ لگا یہ لین والے جانن لین والے جانن دین والے جانن منکر نو کی پتا صحابہ نو پوچھ قدر نبی دا اوے کی جانل اتے دنیا دار کمینے قدر نبی دا جانن والے اتے سونگے وچ مدینے قدر نبی دا ایک ہی جان اتے نجدی لوگ کمینے قدر نبی دا سنی جان اتے صاف جناں دے سینے اے جنا فیض پایا ہے انہوں نے پوچھ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے غلامہ نو انج کر کے فیض ونڈے آئی جناب والا کائنات دی اندر تو کوئی اس دی مثال پیش نہیں کر سکتا تیرا حافظہ کمزور ہے تو کتول عالم ہے چادر چ پالویں شاپر چ پالویں دنیا تو انج نہیں ملتا پر ایک کوئی بار گائے میرے مصطفیٰ کریم دی جو تو سب کچھ ملتا ہے میں بات عرض کر رہا سا او جنو
نبی پاک دا فیض ملیا وے او تیرا بولیاں وچ گل کردا ہے تیرا زباناں وچ گلاں کردا ہے غوث اعظم تو آنا نبی پاک نو اردو نہیں سی آوندی اوے چلیا نبی پاک نو تے پتھراں دیاں بولیاں وی آوندیاں نے نبی پاک نو بے جاناں دیاں زباناں وی آوندیاں نے نبی پاک نو جانوراں دیاں بولیاں وی آوندیاں نے تاں کر کے اسی آنے اوے آقا دے چوفیرے نے غلاماں دیاں ٹولیاں آقا دے چوفیرے نے غلاماں دیاں ٹولیاں اکو سن والا اے ہزاراں دیاں کہلا محبت نال اکو سن والا ہزاراں دیاں بولیاں اکو سن والا اے ہزاراں دیاں علامہ صاحب بھی پہلے اشارہ کیتا ہے اس بات دی طرف تے میں تھوڑی اس سے اور مور لانا چاہتا جڑے آندے نا بابے تے شاہی کوئی نہیں انہوں نے کی پتا جنہوں نے بابیاں دا فیض لبیا ہے انہوں پوچھ محبت نال بول سبحان اللہ میں نے کہنے لگا بابے تے شاہی کوئی نہیں بابے کیا چیز ہے میں آکے تینوں دسنا بابے کی نے دساں بابے کی نے پر اونا بابیاں دے اسی ماندیاں جڑے شریعت دے کنڈے تے پورے توڑ دے تجھے نہیں کئی آندے نا جے میں شروع وچ بات عرض کر کیا کئی آندے نا سی پہنچے ہوئے جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ وچ کسے گل کیتی وہ فلانا داندا ہے میں پہنچیا ہویا ہاں فرمایا وہ صحیح آندا ہے وہ پہنچیا ہویا ہے کتھے جہنم وچ یہی گل بہار شریعت دے اندر عقائد والے باب دے اندر بھی پہلی جلد لکھی ہے فرمایا جنید بغدادی کی فرماندے نے وہ صحیح آندا ہے میں پہنچیا ہویا فرمایا پہنچے ہوئے نے کتھے جہنم وچ انہاں دی گل نہیں کردا پیا جڑے اللہ دے کامل ولی نے بابے کیا شائع ہے میں کہ بابے او نے جنہ تو بغیر تیری نماز بھی نہیں ہوندی گل میں بڑی بڑی کر چھڈی ہے تجھے نام ہی سنو تے میں سناونی ہے اچھی اچھی بول سبحان اللہ کی میں آکھیا ہے بابے او نے جنہ دے بغیر ساڈی تہاڈی نماز ہوندی او کیویں جی بھائی بابیاں تو بغیر کیویں نہیں نماز ہوندی میں ہے جدوں نماز نیتے گا کہیں گا اللہ اکبر ہاتھ بن لیں گا کی پڑھیں گا سبحانک اللہم وبحمدک ہن جڑا بندہ نہ بولیا میں کھڑا کر کے دعا قنوت سمیت پوری نماز دے کولوں سننی ہے ثنا پڑھیں گا میں کیا ثنا کی پڑھیں گا بولو ثنا پڑھیں گا تکبیر تحریمہ کہہ کے پھر سورہ فاتحہ پڑھیں گا اعوذ باللہ بسم اللہ پڑھ کے سورہ فاتحہ پڑھیں گا جدوں سورۃ فاتحہ پڑھیں گا تے کہیں گا اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سدھے راہ تے چلاؤ کنہ دے راہ تے صراط الذین انعمت علیہم انہاں دے راہ تے چلا جنہ تے مولا تو انعام کیتا ہے آ اللہ دا قرآن پڑھ اللہ نے انعام کنہ تے کیتا ہے سورہ نساء پارہ نمبر 5 اللہ فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ فرماندا ہے میں جنہ تے انعام کیتا ہے او نبیاں دا گروہ وے جنہ تے میں انعام کیتا ہے او صدیقین نے جنہ تے میں انعام کیتا ہے او شہداء نے جنہ تے میں انعام کیتا ہے او صالحین نے صالحین میں کیا تو نماز چاہنا ہے یا اللہ انہاں دے راہ تے چلا جنہ تے تو انعام کیتا ہے یعنی نبیاں دے راہ تے چلا صدیق
صدیقین دے راہ تے چلا شہیداں دے راہ تے چلا تے بابیاں دے راہ تے چلا صالحین کون نے اللہ دے ولی تے نیک بندے نے نماز چاہنا یا اللہ بابیاں دے راہ تے چلا یا اللہ سانو سدھے راہ تے چلا بارہ نے بابے تے شاہی کوئی نہیں میں آکھا تیری نماز کیویں ہوئی ہے آندہ ہے کہ نہیں والصالحین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم کہ اللہ نے انعام کیتا ہے ولیاں تے بابیاں تے تو آنا بابے شاہی کوئی نہیں تو بے سورت فاتحہ کیویں پڑھنا ہے جے نہیں پڑھدا تو نماز کیویں ہوئی ہے پھر میں آگیا تو رکوع کرنا ہے پھر سجدہ کرنا ہے دو رکعتاں دے بعد پھر التحیات بہنا ہے انا التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین اے سالے بندے اللہ دے نیک بندے اونا دا تذکرہ ایتھے بھی کیتیوں بغیر تیرا تیات پورا ہوندہ نماز چاہنا یا اللہ جیڑے تیرے سالے تے نیک بندے نے اونا تے سلام یا اللہ پیش کر یا اللہ اونا تے سلام پیش دے یا اللہ اونا تے سلام ہوئے نماز بابیاں تے سلام کرنا ہے نماز چاہنا یا اللہ بابیاں تے راہ تے چلا پتہ لگا بابیاں تو بغیر نماز ہوندی اے تو بڑی دلیل اور کڑی دیواں محبت نال بول سبحان اللہ تے غوث پاک تے بابیاں دا بھی بابا ہے غوث پاک تے بابیاں دا بھی بابا ہے سلطان الاولیاء ہے اللہ اکبر وقت زیادہ تو نہیں ہوندہ پیا بس لاگے لاگے گال پہنچ گئی محبت نال کہہ سبحان اللہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو ایک واری تہجد دی نماز واسطے تہجد ویلے کروں باہر نکلے اگے ویکھیا گلی سات بندے ایداں کہاں پشاں ہو رہے ہیں غوث پاک سمجھ گئے کہ چور نے اس وقت گلیاں میں جو پھر رہنے چوری دے ارادے نال توجہ ہے یاد رکھنا اللہ دا ولی گناہ کولو نفرت کردا ہے گناہگار کولو نفرت بس بندہ بے ادب نہ ہوئے گستاخ نہ ہوئے بے ادب نہ ہوئے گناہگار جنہ ہوئے اللہ والے انہوں سینے نہ لاندے صدق کے دل اللہ ہوئے سچے تے سچے دل اللہ ہوئے اللہ والے سینے نہ لاندے بے ادب نہ ہوئے مجران دا ہی نا بابے تے شاہی کوئی نہیں ہون پیا ہے کہ نہیں اندر ہون ہوتے بیگ تے وہ بھی آندہ ہونا ہے سن فریاد پیران دیا پیران آندہ ہونا ہے نا اتھے بے کے وہ جنہ دے خلاف بولتا سی انہوں دے مدرسیاں جو جا کے فتوے لے جا رہے ہیں اپنے آپ کے چھے آندہ ہونا اندر بے کے سن فریاد بولو تے صحیح تیہی گلتی اسی آنے ہیں اوتھے مننے ہی مرے ہیں ایتھے ہی مان لیندہ سن فریاد پیران دیا پیران تے میری عرض سنی کن تر کے او میرا بیڑا اڑئی وچے
کپراں دے تے جتھے مچھ نہ بیندے ڈردے ہو غوث جیلانی اے قطب ربانی تے میری خبر لیو چٹ کر کے ہو پیر جنا دے اے یارا میرا باہو او بننے لگ دے تر کے ہو بات عرض کر رہا ساں غوث پاک تہجد ویلے باہر نکلے 7 بندے ویکھے بازار دے اندر آپ سمجھ گئے چور نے جدو انہاں 7 نے غوث پاک نو ویکھیا ڈر گئے گھبرا کے بھجن لگے فرمایا ٹھہر جاؤ گھبراؤ نہیں رک گئے سوچی آئے بھی ساڈے نال دا کلا اس ٹائم لگا پھردا ہے انہاں پہچانیا نہ یا کسی باہر دے علاقے دے ہون گے تاں نہ پہچان سکے سمجھ گئے بھی ساڈے نال دا ہونا میں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے بلان تے رک گئے غوث پاک جناب والا تشریف لے آئے فرمایا کی کر دے پھر دے جے انہاں کیا بیلیا تیرے کلو کی لکونی ہے تمہیں ساڑھے نال دائی ہیں آپاں تے چوری دے رات دے نال کروں نکلے ہیں غوث پاک نے فرمایا پھر ایک میرا مشورہ منو گے انہاں کیا ضرور مننا گے فرمایا پھر میں تو انہوں ایسا کار نہ دسا جتھوں لٹ دے رہو مال بھی نہ مکے تے مالک بھی نہ پوچھے جاگدہ بندہ بولے سبحان اللہ فرمایا ایسا گھر نہ دساں ایسے کر دی نشان دہی نہ کراں جتھوں مال بھی نہ مکے تے مالک بھی اللہ اکبر تے دعا کرو انشاءاللہ بخت بھی سمرے ہوں مقدرانو بھی سدھ ہوئے تے پھر بات بن دی ہے تاجدار گولڈا پیر میرے علی شاہ رحمت اللہ تعالی نکی جی بات عرض کر کے بات اکیلا چلنا تاجدار گولڈا پیر میرے علی شاہ رحمت اللہ تعالی آپ دیکھو ایک شخص آ گیا حضور بیعت ہونا ہے فرمایا ٹھیک ہے نصیحتاں کیتیاں نماز پابندی نال پڑھنی ہے ٹھیک ہے حضور جھوٹ نہیں بولنا ٹھیک ہے ٹھگی نہیں کرنی ٹھیک ہے جی کسی نال فراڈ نہیں کرنا ٹھیک ہے جی شراب نہیں پینی ٹھیک ہے جی چوری نہیں کرنی چپ کر گیا فرمایا کی ہوئی کہنے لگا حضور بیعت شرط ہونا ہے مینوں چوری دی عادت ہے او نہیں چھڑ سکدا فرمایا بڑا گناہ ہے چوری کہنے لگا او گل ٹھیک ہے جی پر میرا کاروبار یہی ہے میں کھانا کتھوں ہے میں تے نہیں چھڑ سکدا اے شرط میری قبول کر لو تے بیعت ہونا نہیں تے رہن دینا تاجدار گولڈا پیر میرے علی شاہ رحمت اللہ تعالی نے فرمایا آوے کامل دے درتے تے خالی ٹر جائے ہو ہی نہیں سکدا تاجدار گولڈا نے فرمایا تینو چوری کرن دی اجازت میں بھی دینا پر ایک میری بھی شرط ہے کہن لگا کیڑی فرمایا میری شرط ہے وے جتھے میں ہوواں اوتھے چوری نہیں کرنی انج چوریاں کردہ لگا پھر جتھے میں ہوواں اوتھے چوری نہیں کرنی عرض کیتی حضور میرا وعدہ ہویا جتھے تسی ہوو گے چوری نہیں کراں گا فرمایا پھر میں بھی تینوں اجازت دینا وا او بیعت ہو کے ٹر گیا چند دن جدوں گزرے چوری دے ارادے نال ایک گھر دے اندر جدوں وڑیا ہوئے کمرے جدوں ڈیوا والیا تے ویکھیا پیر میرے علی شاہ نماز نہیں تھی کھڑے نے
پیر مہر علی شاہ نماز نیتی کھڑے نے دوڑیا فوری جناب بھج گیا نال کہن لگا شکر ہے پیراں ویکھیا نہیں سمجھیا یار نہیں سمجھیا کہن لگا شکر ہے پیراں ویکھیا نہیں کئی دن گزر گئے پھر جناب والا ایک چوری دے ارادے نال گھر دے اندر داخل ہویا جدوں چوری دے ارادے نال اندر سامان نو ہاتھ پاؤن لگا پیر مہر علی شاہ نے ہاتھوں پھڑ کے فرمایا ہن تے میں ویکھ لیا ہن تے ویکھ لیا نا اونے کہے دا مطلب ہے تسی چوری کرن ہی نہیں دینی مینوں ہاتھ بننے معافی منگی توبہ سچی کیتی کہن لگا حضور آج تو بعد میری توبہ ہے میں چوری نہیں کراں گا اے اللہ والے نگاہ مرد کلندر لاہوری بولے نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں جو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہے زنجیریں محبت نال کیا سبحان اللہ توجہ ہے نا نعرہ تکبیر آجو کے نعرہ رسالت نعرہ رسالت جشن غوث الورا زندہ باد جشن غوث الورا محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے تاجدار ختم نبوت بات عرض کر رہا ساں غوث پاک رضی اللہ تعالی عنہ چورانوں کی فرمایا ایسا کر تو انہوں دساں مال بھی نہ مکے تے مالک بھی اچھی کہہ لو بڑے خوش ہوئے ستے بیلی اونا کہ گالی بن گئی بھائی اے تے ساڑھا بھی استاد نکلیا استغفر اللہ اے اونا کیا نا کہنے لگے یہ تے کامی بڑا ودیا ہے دسو کتھے کارے غوث پاک فرمایا میرے پیچھے پیچھے ٹوڑتے ہیں اگے اگے جناب سلطان الاولیاء محبوب سبحانی قطب ربانی شبازلہ مکانی قندیل نورانی غوث سمدانی الشیخ سید عبدالقادر جیلانی الحسنی والحسینی شہنشاہ بغداد اگے اگے آپ پیچھے پیچھے ستے چوڑے غوث پاک رضی اللہ تعالی عنہ اب مسجد داخل ہو گئے پچھوں ستے بھی داخل ہو گئے اس دور دے اندر نلکے تے موٹرہ نہیں سن ہوندے کھو ہوندے سن پانی دے کھو گیڑیا غوث پاک نے اپنے ہتھی کھو گیڑیا فرمایا میں پانی کڑنا تے تسی وضو کرنا ہے جدوں آپ نے پانی کڑیا فرمایا سارے ستے وارو واری وضو کرو ہسن لگ پہ ہاتھ بن کے ستے چور فرمایا ہس دے کیوں ہو او ستے چور کہن لگے ہس دے تاں کر کے ساری عمر بے وضو چوریاں کی تیاں آج تو وضو کرا کے کراؤن لگائیں آئے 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 سمجھا نہیں جا ساری زندگی بے وضو چوریاں کی تیاں نے اج بابا عبدالقادر وضو کرا کے کراؤن لگائیں فرمایا چھڑو اس گلنو جی میں پیانا انج کرو انہاں ستہ نے واری واری وضو کیتا جدو وضو کر کے حکم ہون جناب غوث پاک نے فرمایا میرے پیچھے پیچھے مسجد اچ داخل ہو جاؤ مسجد دے اندر داخل ہو گئے انہاں نو نماز دا طریقہ سکھایا فرمایا انج کر کے نیت کرنی ہے انج کر کے تکبیر کہنی ہے
انج ہاتھ بننے نے، انج تسی رکوع کرنا ہے، انج سجدہ کرنا ہے، انہاں نو طریقہ کر کے وکھایا، فرمایا ہن میں بیٹھا تے تسی پڑھو۔ انہاں ستاں نے نماز نیت لئی، اللہ دی بارگاہ وچ جدوں حاضر ہو گئے، جدوں جناب انہاں قیام کیتا، سورہ فاتحہ پڑھی، سورہ اخلاص پڑھی، رکوع کیتا تے سجدے دی اندر گئے۔ اے ستے چور، جدوں نیتی سی ادوں بھی چور، جدوں قیام کیتا ادوں بھی چور، جدوں رکوع کیتا ادوں بھی چور، جدوں سجدے چ گئے ادھروں غوث پاک نے ہاتھ اٹھا لے، اللہ دی بارگاہ وچ عرض کیتی، مولا اے تیرے پھلے تے رلے بندے، ایتھوں تک لے آنا میرا کم سی، ہن تو جان تے تیرے بندے جاننا۔ میرا دل کردہ ہے جڑے بندے اجے چوک بیٹھے میں بھی انہاں نو اللہ دے سپرد کر چھڈا۔ اچھی کہہ سبحان اللہ، اللہ اکبر۔ ایتھے مولانا روم رحمت اللہ تعالی علیہ بولے نے، آپ فرما دینے ہر چکارم بود آخر کردم مشی، فارسی چاپ دا کلام ہے نا، ہر چکارم بود آخر کردم مشی، از گناہ سوئے نماز آوردہ مشی، یا اللہ جڑا میرا کم سی او میں کر چھڑیا ہے، انہاں نو گناہ تو ہٹا کے نماز ول میں لے کے آیا ہاں، بس رجوع قلبی کار ترا، قلبہم قلب طفیل مصطفیٰ، غوث پاک کہندے نے یا اللہ اتھوں تک لے آنا میرا کم سی، انہاں دا ظاہر بدلنا میرا کم سی، تے انہاں دا باطن بدلنا، دل بدلنا مولا تیرا کم ہے۔ اپنے محبوب دا صدقہ انہاں دی حالت جویں ظاہری بدلی آئی ہے ایویں باطنی بھی بدل دے۔ سجدے وچ گئے سن تے چور نے، جدوں سجدے چوں سر چکیا ستے دے ستے اللہ دے ولی بن گئے نے۔ تیرا تے میرا غوث اعظم کلا ولی نہیں، ولی گر ہے، ولی گر ہے، ولی بناؤن والے نے، انہاں دے در تے آئے ولی بن دے نے۔ اچھی کہہ، اچھی کہہ۔ سلطان العارفین سلطان باہو پھر بولے ہے، آپ فرما دینے سہ روزے سہ نفال نمازاں سہ سجدے کر کر تھکے ہو سہ باری میں حج بھی کیتے پر دل دی توڑنا مکے چلے کٹے تے میں جنگل پھریا پر اس گل تھی نا پکے
लब ओए हासिल बाहू जे पीर नजर के तके हजूर ताजदारे गोल्डा पीर मिलन शाह रहमतुल्लाह ताला अलैह दी बात आई। आप गौसे पाक दी औलाद ने, गौसे पाक दी 25वीं पुश्त ताजदारे गोल्डा पीर मिलन शाह रहमतुल्लाह अलैह। गौसे पाक दे जेरे बेटे सन सैयद अब्दुल रज़ाक, सैयद अब्दुल रज़ाक उस दी औलाद विचों ने पीर मिलन शाह रहमतुल्लाह ताला अलैह। सैयद रोशनदीन रहमतुल्लाह ताला अलैह ये कौन ने बड़ा? पीर मेहर अली शाह दे वालिद दा नाम है सैयद नजरदीन। की ना? सैयद नजरदीन शाह। उन्हां दे वालिद ने सैयद गुलाम शाह, यानी पीर मेहर अली शाह दे दादा। ते सैयद गुलाम शाह दे वालिद ने सैयद रोशनदीन, यानी ताजदारे गोल्डा पीर मेहर अली शाह दे परदादे। ये नवे नवे इत्थे आए ना हिंदुस्तान दे अंदर, उधरों जनाब इराक विचों हिजरत करके ते इत्थे उदों पाकिस्तान अलहदा नहीं सी ना होना, पहले दी बात है ना। ते एक गोल्डा शरीफ जिथे इत्थे उन्होंने आके पड़ाव डालिया। उत्थे एक संगी साथी सी, उन्हें एक दावत च आप नूं बुला लिया, दावत दे छड़ी हजूर तुसीं तशरीफ लियानी है। आपने मना किया कि यार इस तरह दी पुरतकल्लुफ दावतां मैं जांदा नहीं, पर उन्हें इसरार किया हजूर नहीं थोड़ी बड़ी मेहरबानी तुसी तशरीफ लियानी। सैयद रोशनदीन रहमतुल्लाह अलैह ताजदारे गोल्डा पीर मेहर अली शाह दे परदादे उस दावत च टुर गए। उत्थे गल छिड़ पई। उत्थे एक पुराना खानदान उत्थे एक वसदा सी, वो भी अपने आप नूं सैयद कहवांदे सन, शाह कहवांदे सन। कमाण वाले ते बथेरे ने। उन्हें जो वेख्या भी यार साड़ी इत्थे ठीक ठाक चंगी भली दुकानदारी चलती सी, विच नवां विच शाह कित्थों वाड़ा आया विच। उन्हें कहा ओ बेलिया तू असी सुनिया तू भी शाह है सैयद है? कहने लगे हाँ जी अल्हम्दुलिल्लाह मैं सादात से हूँ, हाँ जी सैयद ज़ादा हूँ, आले नबी औलाद अली। इन्हां कहने नहीं एक अजनबी बंदा इत्थे आके किवें अपनी टौर बना सकदा है? सानू तुसी अपना शजरा विखाओ, फिर मन्नांगे कि तू सही सैयद ज़ादा है, नहीं तो अजनबी बंदे नूं असीं इत्थे टौर नहीं बनाण देनी। आपने फरमाया भाई बात है वे कि इत्थे असीं दावत ते आए हां, इत्थे दावत दे अंदर असीं मेहमान हां, तुसीं भी मैं भी मेहमान हां, इत्थे इस तरह की गुफ्तगू मुनासिब नहीं। ते तुहानू कोई इश्काल है कोई शुबा है तो तुसीं मेरे कोल उत्थे गोल्डे आ जाना, मैं अलहमदुलिल्लाह तुहानू अपना शजरा विखा छड्डांगा। उन्हां कहा नहीं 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 इत्थे मजमे च गल होएगी, इत्थे साबित कर तू सैयद है। फिर सैयद जलाल च आ गया। सैयद रोशनदीन रहमतुल्लाह ताला अलैह जलाल च आ गए। सिर मुबारक ते टोपी जड़ी रखी सी कैप मुबारक, आपने अपनी कैप उतारी ते इंज खुले मैदान च रख दी। फरमाया बनु फातिमा दी टोपी है, बनु फातिमा दी कैप है, जिहड़ा हकीकी सैयद ज़ादा उठ के चुक लवे। ए बात पीर मेहर अली शाह रहमतुल्लाह ताला अलैह दी सीरत की किताब मेहरे मुनीर मेरे को मौजूद है, उसके अंदर ये बात बड़ी वजाहत नाल लिखी हुई है। फरमाया जिहड़ा तुहाडे विचों सैयद ज़ादा है उठ के अज बनु फातिमा दी फातिमा तु ज़हरा दी औलाद दी टोपी चुक ले। एक बंदा जनाब बड़ी डटाई दे नाल बड़ा बावा मारदा होया चौड़ा होके मैदान दे अंदर आ गया। हजार जतन कीते टोपी चुकनी ते बड़ी दूर दी गल है, हिला भी नहीं सकिया, पसीने छुट गए।
اس وقت سید روشن دین رحمت اللہ علیہ پیر میرے علی شاہ دے پردادا جی بولے، فرمایا نہیں نہ چک سکیا، پتہ لگا حقیقی سید زادہ کون ہے تے 2 نمبر کیڑا ہے۔ اس وقت سید روشن دین رحمت اللہ تعالی علیہ نے فرمایا ہن میں تینوں اجازت دینا، ہن چک لائے، انہیں چک لئی، آپ نے ٹوپی مبارک کلہ مبارک لئی، اپنے سر تے رکھ لئی، فرمایا ہن تسی شجرے پیش کرو۔ وہ قدمہ تے گر گئے، ہاتھ بن کے جناب معافیاں منگن لگ پے، کہن لگ پے حضور والا معذرت کرنے معافی چاہنے تسی دے واقعی لاوارث نہیں، وارثاں والے جے، وارثاں والے جے، لاوارث نہیں جے تسی۔ اللہ اکبر۔ پھر سید زادہ جڑا ہوندا ہے وہ جناب سید زادہ علی نبی اولاد علی خون جو نبی دا ہوندا ہے، اس دے اندر معافی والا جناب مادہ ہوندا ہے، انتقام والا نہیں ہوندا۔ اللہ اکبر۔ قرآن وچ بھی اللہ فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس، جڑے اللہ والے ہوندے نے غصے نو پی جان والے ہوندے نے، لوگاں نو معاف کر دین والے ہوندے نے۔ فرمایا جا تینوں میں معاف کر چھڈیا ہے۔ او قبیلہ جے بھی اتھے آباد ہے، پر انہاں دیاں دکانداریاں ہن ختم ہو گئیاں، ہن محنتاں مزدوریاں کر دے نے۔ اللہ اکبر۔ او دی غلطی چونکہ غوث پاک دی اولاد سن، تاجدار گولڈا پیر میرے علی شاہ بھی غوث پاک دی اچھی کہہ محبت نال سبحان اللہ۔ بس ایک دوست نے فرمائش کی تھی، یہ بات میں مکمل کر چھڑی سی، اپنے نقیب محفل پیچھے ایک کلام پڑھیا سی تے انہوں نے فرمائش کی تھی بھی 12 بج گئے، محبت نال کہو سبحان اللہ۔ انہوں نے فرمائش کی تھی 2 شعروں دے پڑھ کے تے پھر اجازت دعا مانگنے، اچھی کہہ لو سبحان اللہ۔ آقا دی بزم سجاون والے او جیوندے رہو، آقا دی بزم سجاون والے او جیوندے رہو، سارے جیوندے رہو۔ آقا دی بزم سجاون والے او جیوندے رہو، آقا دی بزم وچ آون والے او جیوندے رہو، پاک میلاد مناون والے او جیوندے رہو، آقا دی بزم سجاون والے او جیوندے رہو، پاک میلاد مناون والے او۔ رب یاد ہے میں بالکل تواتے راضیاں، رب یاد ہے میں بالکل تواتے راضیاں، میرے یار تے چاون والے او جیوندے رہو، میرے یار تے چاون والے او جیوندے رہو، پاک میلاد مناون والے او۔ ویلکم تے بسم اللہ ہے جی آیا نو، ویلکم تے بسم اللہ ہے جی آیا نو، اس محفل وچ آون والے او جیوندے رہو، اس محفل وچ آون والے او جیوندے رہو، پاک میلاد مناون والے او جیوندے رہو، آقا دی بزم سجاون والے جیوندے رہو، پاک میلاد مناون والے۔ اللہ تعالیٰ تواڈی میری سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ۔